حضرت حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا اللہ دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا نبی پاک دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا جناب ابو بکر دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا جناب عمر دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا حضرت عثمان دی سنت ہے. حضرت حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حضرت حسین نال محبت کرنا جناب ابو ہریرہ دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ جناب حسین نال محبت کرنا اما عائشہ دی سنت ہے. حسین نال محبت کرنی ہے کیوں؟ کیونکہ حسین نال محبت کرنا جناب سیدنا امیر معاویہ دی سنت ہے. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، احباب، شروع چی اللہ دی رحمت نال مسجد فل ہو چکی ہے. برآمدے چ بھی لوگ تشریف فرمانے، بعد تنگی ہوتی ہے. میں گزارش کراں گا تھوڑا تھوڑا آگے ہو جاؤ، پھر انشاءاللہ صفحہ بنا لیں گے. تھوڑا تھوڑا آگے ہو جاؤ تاکہ پھر باہر آنے والے ساتھیوں کو تکلیف نہ ہو. جزاکم اللہ خیر. جزاک اللہ، شکریہ شکریہ. نبی علیہ السلام دے پیارے صحابی جناب سیدنا حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر حج بیان کر دے. جو حدیث میں تواڈے سامنے پیش کرن لگا، یہ حدیث صحیح مسلم دے اندر موجود ہے. حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ دی یہ بیان کردہ حدیث لمبی اور طویل ہے، لیکن میں اپنے موضوع متعلقہ ایک اشارہ تواڈے سامنے پیش کرنے کا ارادہ رکھدا. سفر حج کی تفصیل جناب زید بن ارقم رضی اللہ تعالی عنہ بیان کردے ہیں. فرماندے نے کہ واپسی تے نبی علیہ السلام نے ایک موقع تے پڑاؤ کیتا، آرام فرمایا. اس جگہ تے نبی علیہ السلام نے اپنے صحابہ کرام کو کچھ نصیحتاں فرمائی. ان نصیحتاں دے وچوں ایک نصیحت یہ بھی سی کہ ترکت فیکم الثقلین، اے میرے صحابہ، میں تواڈے درمیان دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں. آج تو تقریباً 3-4 خطبات جمعہ پہلے خطبہ حجت الوداع دے معاملے دے حوالے نال میں 2 جمعے تواڈے سامنے اللہ دی توفیق نال بیان کیتے. ان خطبات دے اندر میں تواڈے سامنے وضاحت دے نال اس بات کو پیش کیتا سی کہ نبی علیہ السلام دیاں کئی احادیث تو یہ اشارے ملتے سن کہ نبی علیہ السلام دا یہ آخری حج ہے. اور چونکہ سورہ نصر اذا جاء نصر اللہ والفتح یہ بھی نازل ہو چکی سی، تو اس تو مراد بھی نبی علیہ السلام دی وفات پاک دا اشارہ سی. اور پھر دین دی تکمیل بھی ہو چکی حج دے موقع تے. اتوں ہی واضح ہو رہا سی کہ نبی علیہ السلام دی وفات پاک دا وقت قریب ہے، یعنی جیڑا مشن اور جیڑی دعوت اللہ پاک نے نبی پاک دے ذمہ لائی سی وہ پوری ہو چکی، مکمل ہو چکی. تو نبی علیہ السلام نے واپسی تے نصیحت فرمائی اپنے صحابہ کرام نے کہ میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہا ہوں. انہاں وچوں پہلی چیز کتاب اللہ، اللہ دی کتاب ہے. جتھے لفظ کتاب اللہ کلا ذکر ہوئے اتھے صرف کتاب اللہ تو مراد اللہ دا قرآن نہیں ہوتا، بلکہ اتھے مراد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی ہوتا ہے، آپ دی حدیث بھی مراد ہوتی. کتاب اللہ تو مراد اللہ دا قرآن بھی اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی. ایک لمبی تفصیل ہو جائے گی، اشارہ تن اس بات کو سمجھ. جتھے لفظ کلام اللہ استعمال ہوئے گا تو اتھے صرف اور صرف قرآن مجید مراد ہوئے گا. جتھے کتاب اللہ لفظ استعمال ہوئے گا اتھے مراد اللہ دا قرآن بھی اور نبی پاک دا فرمان بھی. کیونکہ جس طرح قرآن کریم اللہ پاک نے نبی پاک دے سینہ پاک دے نازل فرمایا ہے،
اسی طرح اللہ پاک نے نبی پاک دیاں احادیث نو بھی بطور وحی نبی پاک دے سینہ پاک تے نازل فرمایا. جویں قرآن اللہ دی وحی ہے ویسے نبی پاک دا فرمان بھی اللہ دی وحی ہے. جویں قرآن تے ایمان رکھنا لازمی اور ضروری ہے ویسے نبی پاک دی حدیث تے ایمان رکھنا بھی لازمی اور ضروری ہے. جویں قرآن دا انکار کرنے والا بندہ ایمان تو خارج ہو جاندہ ہے اسی طرح نبی پاک دی حدیث تے فرمان دا منکر تے انکار کرنے والا بندہ بھی ایمان تو خارج ہو جاندہ ہے. یہ عقیدے دی بات ہے. تو آپ نے فرمایا میں تواڈے اندر کتاب اللہ چھوڑ کے جا رہا ہوں. فیہ نور و ہدا، ایک لمبی تفصیل ہے. آپ نے فرمایا اس کے اندر نور ہے، ایک کتاب اللہ دا نور جے، اور اس کے اندر ہدایت ہے، روشنی ہے، گمراہی تو بچن دا ذریعہ ہے، جہنم تو بچن دا ذریعہ ہے، جنت دے داخلے دا ذریعہ ہے. ایک لمبی تفصیل ہے. تو دوسری بات نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ دوسری چیز میں چھوڑ کے جو جا رہا ہوں اہل بیت ہے، میری گھر والے نے، میرے اہل بیت نے. اس حوالے نال بھی میں تواڈے سامنے ایک وضاحت پیش کر دیا. بعض لوگ اہل بیت صرف چند افراد کو گن دینے، حالانکہ اہل بیت گھر والے سب تو پہلے بیوی ہوندی ہے. بیوی ہوئے گی تو گھر والے بنن گے نا، بیوی ہوئے گی تو اولاد ہوئے گی نا، بیوی نہیں تو اولاد نہیں. تسی اگر قرآن و حدیث دا مطالعہ کرو تو قرآن و حدیث جو ایسا واقعہ ملتا ہے کہ خاوند تو بغیر اولاد ہے لیکن بیوی تو بغیر اولاد نہیں ہے. اماں مریم دا بیٹا ہے سی، انہاں دی اولاد ہے سی کہ نہیں بولو، لیکن انہاں دا خاوند ہے سی نہیں. خاوند تو بغیر اولاد دا ہونا قرآن کریم تو ثابت ہے لیکن ہر کسی لئی نہیں، ایک صرف اللہ دا معجزہ. لیکن بیوی تو بغیر اولاد دا ہونا، بیوی تو بغیر بیٹے دا یا بیٹی دا ہونا ایک قطن ثابت نہیں. اور اللہ پاک نے بھی جو گھر دا ایک سلسلہ، اہل خانہ دا ایک سلسلہ شروع کیتا تو سب تو پہلے اللہ پاک نے باب آدم وچوں باب آدم دی اولاد نو نہیں بنایا بلکہ پسلی وچوں پہلے کس نو بنایا؟ بیوی نو. گھر واسطے بیوی ضروری ہے، بیوی ہوئے گی تو گھر بنے گا. تو اہل بیت دے اندر نبی علیہ السلام دے اہل بیت دے اندر سب تو پہلے آپ دیاں ازواج مطہرات شامل ہیں، آپ دیاں بیویاں شامل ہیں. جناب سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 مرتبہ تلقین فرمائی. آپ نے نصیحت فرمائی میرے صحابہ میرے اہل بیت دا خیال رکھا جائے، یعنی میریاں بیویاں دا خیال رکھا جائے، میری آل دا خیال رکھا جائے، میری اولاد دا خیال رکھا جائے، میری بیٹی دا خیال رکھا جائے، اگوں میری بیٹی دی اولاد دا خیال رکھا جائے. تو نبی علیہ السلام دی اپنے صحابہ کرام نو نصیحت سی. تو یہ سمجھ آتا ہے کہ سانو بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دے نال محبت کرنی چاہیے. جویں قرآن حدیث نال محبت ضروری ہے ویسے ہی اہل بیت دے نال محبت بھی ضروری ہے. جڑے بندے دے دل دے اندر قرآن حدیث دے بارے نفرت آ جائے وہ بندہ مومن اور مسلمان نہیں. ویسے ہی کسے بندے دے دل دے اندر اہل بیت دے بارے نفرت آ جائے وہ بھی بندہ مسلمان نہیں. مومن اور مسلمان ہون واسطے ایمان واسطے ضروری ہے کہ بندے دے دل دے اندر کدی محبت ہوئے اہل بیت. اہل بیت دا انشاءاللہ میں اگلے خطبات جمعہ دے اندر تفصیلاً تواڈے سامنے ذکر کرانا. لیکن اہل بیت دے افراد وچوں اج سب تو پہلے جس ایک فرد دا میں تواڈے سامنے ایک پھل دا میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا اس فرد دا نام ہے جناب سیدنا حضرت حسین بن علی رضی اللہ عنہما. سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنا ضروری ہے، پیار کرنا ضروری ہے. کیوں؟ وجہ کیوں کرنا پیار؟ آخر اس دی وجہ کیا ہے؟ اس لئی میں ہن دعویٰ کرن لگا اس دعوے دے دلائل سنو. اس لئی کیونکہ جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نال محبت کرنا ساڈے اللہ دی سنت ہے. کی دی سنت ہے؟ اللہ دی سنت ہے، اللہ دا طریقہ ہے. جیڑا بندہ جناب سیدنا حسین رضی اللہ عنہ نال محبت کردے وہ کی دی سنت تے عمل کردے؟ اللہ دی سنت. یہ بات میں اپنی طرفوں نہیں کر رہا، اس بات دی حدیث وچوں دلیل موجود ہے. اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک.
صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ یہ نبی پاک دے رازدان صحابی نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے یار حضرت حذیفہ بن یمان نو اور راز دیتے سن جڑے راز اللہ دے پیغمبر نے کسے نو بھی نہیں سن دیتے۔ اللہ دے نبی دے صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میری ماں نے میں نو آکھیا اے حذیفہ آخر تو مسجد دے اندر نماز پڑھن جو جانا ہے نبی پاک دے نال ملاقات بھی تے ہوندی ہوئے گی۔ جی اماں جان اللہ دے نبی دے نال ملاقات ہوندی ہے۔ ماں جی فرمان لگیاں حذیفہ آج اللہ دے نبی دے نال جدوں ملاقات کریں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اپنے واسطے بھی دعا کرواویں تے میرے واسطے بھی دعا کرواویں تے دعا کروا کے گھر آویں۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں مسجد کے اندر حاضر ہویا مغرب دا وقت ہے مؤذن نے اذان دیتی ہے نماز دی تیاری ہو گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز پڑھائی آپ نے امامت کروائی اساں اللہ دے نبی دے پیچھے نبی پاک دی امامت دے اندر مغرب دی نماز ادا کیتی ہے۔ نماز ادا کرن تو بعد نبی پاک نے بھی ذکر اذکار کیتے اساں بھی ذکر اذکار کیتے پھر نبی علیہ السلام مسجد کو گھر تشریف لے کے جاندے سن نفل نماز اپنے گھر دے اندر ادا فرماندے سن لیکن اللہ دے نبی اج گھر نہیں گئے اج ذکر اذکار کرن تو بعد مسجد جی تشریف فرمانے اور نبی پاک نے نفل نماز مسجد دے اندر ہی ادا فرمائی۔ ادا فرمان تو بعد عشاء دا وقت قریب ہو گیا مؤذن نے عشاء دی اذان دی تھی عشاء دی اذان ہوئی نماز دی تیاری ہوئی نبی پاک نے عشاء دی امامت کروائی۔ نماز عشاء دی امامت کروان تو بعد اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر وال تشریف لے کے جا رہے سن میں بھی نبی پاک دے پیچھے پیچھے چل رہے ہوں ہن ڈر رہے ہوں میں نبی پاک نو کیویں روکاں میں اللہ دے پیغمبر تو کیویں دعا کرواواں آندے نے میں پیچھے پیچھے چل رہا سا نبی پاک نو محسوس ہو گیا میرے پیچھے کوئی بندہ آ رہا ہے۔ حضرت سیدنا حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جدوں نبی پاک دے پیچھے چل رہا سا نبی پاک نے پیچھے دیکھیا آپ نے فرمایا حذیفہ ہے جی اللہ دے پیغمبر میں حذیفہ ہاں۔ نبی علیہ السلام نے فرمایا حذیفہ اللہ پاک تیرے تے بھی اپنی رحمت فرماوے تے تیری ماں تے بھی اپنی رحمت فرماوے۔ حضرت حذیفہ فرماندے نے میرا کم پورا ہو گیا میں دعا کروانی سی اماں نے ذمہ داری لائی سی نبی پاک تو دعا مل گئی ہے اماں واسطے بھی دعا ہو گئی ہے میرے واسطے بھی دعا ہو گئی ہے میں ہن واپس مڑن لگا نبی پاک نے فرمایا حذیفہ رک میں تینوں ایک تحفہ نہ دیاں اللہ دے نبی کیڑا تحفہ نبی پاک نے فرمایا او تحفہ جڑا آسمان تو اللہ پاک نے ایک خصوصی فرشتے دے ذریعے میرے وال بھیجے ہے جی اللہ دے پیغمبر ضرور دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آسمان تو اج ایک ایسا فرشتہ آیا ہے جڑا اج تو پہلے اللہ دی زمین تے نہیں آیا تے میرے واسطے گفٹ تے تحفہ لے کے آیا ہے خصوصی فرشتہ تے خصوصی گفٹ تے تحفہ لے کے آیا ہے اللہ دے نبیوں کیڑا تحفہ تے کیڑا گفٹ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فرشتہ آیا سی آ کے میرے تے درود و سلام پیش کیتے تحفہ پیش کیتا پھر فرشتہ اللہ دا پیغام لے کے آیا اللہ دا پیغام کیا ہے فرشتہ کہندا سی میرے نبی اللہ کہہ رہا ہے اللہ پاک نے تہاڈی بیٹی سیدہ فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے سبحان اللہ تے دوسرا تحفہ اللہ پاک نے جڑا آسمان تو خصوصی فرشتے دے ذریعے بھیجے ہے او گفٹ تے تحفہ ہے فرشتہ کہندا سی اللہ دا پیغام ہے اللہ دے نبی اللہ فرما رہا ہے کہ تہاڈی بیٹی دے بیٹے تہاڈے نواسے تے تہاڈے دوترے سیدنا حسن تے سیدنا حسین اللہ پاک نے انہاں دوواں نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے اللہ پاک نے انہاں دوواں نو جنتی شہزادے بنا دیتا ہے اللہ پاک آسمان تو گفٹ کیوں بھیج رہا ہے اللہ آسمان تو خصوصی فرشتے دے ذریعے تحفے کیوں بھیج رہا ہے اللہ آسمان تو شانہ کیوں بھیج رہا ہے
کیونکہ اللہ دی سنت جناب حسین نال پیار کرنا تو جواب تو مل گیا لوگ حضرت حسین نال محبت کرنی ہے کیوں کیونکہ حضرت حسین نال محبت کرنا کہ دی سنت کہ دی سنت اوے بولو کہ دی سنت ہن جنت دے شہزادے اوے ہن جنت دے شہزادے حسن و حسین میاں اوے ہن جنت دے شہزادے ہن جنت دے شہزادے حسن و حسین میاں پیارے ہن خدا دے اے پیارے ہن خدا دے اوے نال پیارے ہن خدا دے حسن و حسین میاں ہن جنت دے شہزادے جنت دے شہزادے حسن و حسین میاں اے پیارے ہن خدا دے حسن و حسین میرے آقا جی دے پھول نے جڑے نہیں من دے او ہر جاتے گل نے انہاں دے پیڑے ہی گل ہو گئے جڑے انہاں دے منکر ہو گئے انہاں دی دنیا بھی برباد انہاں دی آخرت بھی برباد جڑے جناب حسن و حسین دے منکر ہوئے جڑے نبی پاک دے اہل بیت دے منکر ہوئے جڑے آپ دے اصحاب دے منکر ہوئے ان لوگوں یاد رکھو جویں اسی نبی پاک دے نوکر تے غلام تے خادم ہاں ویسے نبی پاک دے یارانے دے بھی نوکر تے غلام تے خادم ہاں اور ویسے نبی پاک دے گھرانے دے بھی نوکر تے غلام تے خادم ہاں اسی نبی پاک دی آل دے بھی نوکر ہاں نبی پاک دے اصحاب دے بھی نوکر ہاں اس لیے میں گزارش کر رہے ہیں حسن و حسین میرے آقا جی دے پھول نے جڑے نہیں من دے اوے انہاں دے پیڑے ہی گل نے حسن و حسین میرے آقا جی دے پھول نے جڑے نہیں من دے او ہر جت گل نے اے بختاں دے نہارے شالا رون دے رہن میاں اے بختاں دے نہارے شالا رون دے رہن میاں شالا رون دے رہن میاں جنت دے شہزادے جنت دے شہزادے حسن و حسین میاں پیارے ہم خدا دے پیارے ہم خدا دے حسن و حسین میاں ہم جنت دے شہزادے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے حضرت حسین دے نال محبت کرنی ہے کیوں کہ تسی جواب دے لوگانو کیونکہ حسین نال محبت کرنا اللہ پاک دی سنت ہے اس حوالے نال میں کافی سارے دلائل پیش کر سکتا اگر میں صرف ایہی دلائل پیش کروں میں نے میرا دل کہندہ پورا جمعہ سے بات تے گزر جائے گا لیکن تسی دوروں سفر کر کے آئے ہو میں تو کوئی پیغام بھی تے دینا سیرت دا ایک حوالہ سنو ایک دوسرا دعویٰ سنو حضرت حسین دے نال محبت کرنی ہے کیوں وجہ کیا ہے کیونکہ اللہ پاک دی سنت ہے اور دوسری وجہ سنو لوگوں حضرت حسین دے نال محبت کرنی ہے کیوں کیونکہ اے نبی پاک دی سنت ہے نبیان دے امام دی سنت ہے کائنات دے سردار دی سنت ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے سنو حدیث لوگوں نبی پاک دے پیارے صحابی جناب سیدنا حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے او فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی کسے بندے نے دعوت کی تھی بستی مدینہ تو باہر مدینے دی بستی تو باہر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اس بندے دے گھر تشریف لے کے جا رہے سن حضرت یعلا بن مرہ فرمانے نے میں نبی پاک دا نوکر تے غلام تے خادم جیسا اللہ دے نبی میں نبی نال لے گئے میں نبی پاک دے پیچھے پیچھے چل رہا سا چل دے اچانک اللہ دے نبی تیز قدم ہو گئے جلدی دے نال چلنا لگ گئے جویں اللہ دے نبی دا شان آلہ سی ویسے نبی پاک دا چلنا بھی آلہ سی نبی پاک دی توڑ بھی آلہ سی لیکن اللہ دے نبی اس طرح کدی چلے نہیں سن جلدی دے نال تیز قدمہ دے نال اللہ دے نبی نہیں چل دے سن بلکہ دھیمی چال اللہ دے نبی چل دے سن لیکن آج تیز قدم ہو گئے نبی پاک دے جلدی دے نال اللہ دے نبی چل رہے نے حضرت سیدنا یعلا بن مرہ فرمانے نے میں بھی تھوڑا جا تیز ہویا دیکھا تے صحیح اللہ دے پیغمبر جلدی نال کیوں جا رہے نے فرمانے
نے نبی پاک دے جویں قدم بلند ہوئے تے تیز ویسے نبی پاک دی آواز بھی بلند ہوئی نبی پاک فرما رہے سن حسین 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 اللہ دے نبی پاک ارشاد فرما رہے سن حضرت یعلا بن مرہ فرمانے نے میں تھوڑا جا قریب ہویا نبی پاک دے جو ہی قریب ہویا میں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے نواسے اپنے پیارے نواسے جناب حسین نو اپنے ہتھاں تے اٹھایا تے ہتھاں تے اٹھا کے نبی پاک فرما رہے سن لوگو الحسین منی وانا من الحسین الحسین منی وانا من الحسین لوگو حسین میرے وچوں تے میں حسین وچوں حسین میرا تے میں حسین دا اللہ دے نبی پاک ارشاد فرما رہے سن تے پھر نبی علیہ الصلوۃ والسلام نے کیسی محبت کی تھی قربان جاواں نبی پاک دے صحابہ تو ایویں جھوٹ بولن والے جھوٹ بولدے نے ایویں بکن والے بکدے نے ایویں بکواساں کرن والے بکواساں کردے نے اہل بیت صحابہ دے دشمن تے صحابہ اہل بیت دے دشمن اے جھوٹ ہے لوگو اے بکواس ہے لوگو اے زٹل ہے لوگو اے کھچوچ ہے لوگو اس چیز دا حقیقت دے نال کوئی تعلق نہیں جے صحابہ کرام دی اہل بیت نال محبت نہ ہوندی اے میں جتنیاں روایتاں تانوں سنا رہا ہوں انہاں روایتاں دے راوی صحابہ نے ایتھے تے میری سکے بھرا نال دشمنی ہو جائے میں اپنے بھرا دیاں اچھائیاں چھپا لینا تیریاں برائیاں سامنے واضح کر دو ایتھے پتر دی اپنے باپ نال مخالفت ہو جائے تے بیٹا اپنے باپ دی بھی مخالفت دے اندر او دیاں اچھائیاں تے پردے پا کے او دیاں برائیاں لوکاں دے سامنے بیان کر لے جے صحابہ دے دل وچ اہل بیت دی محبت نہ ہوندی جے صحابہ دے دل وچ اہل بیت دا پیار نہ ہوندا جے صحابہ دے دل وچ حسین دی محبت تے پیار نہ ہوندا تے صحابہ کرام ایسی محبت دے نال پیار دے نقشیاں دے نال اے وضاحت دے نال حدیثاں بیان نہ کردے حضرت یعلا بن مرہ فرمانے نے پہلی بات نبی پاک نے ارشاد فرمائی الحسین منی وانا من الحسین دوسری بات نبی پاک نے ارشاد فرمائی لوگو میرے نواسیاں وچوں سب تو پیارا مینوں حسین لگدا ہے میرے پوتریاں وچوں مینوں سب تو پیارا حسین لگدا ہے تے تیسری بات اللہ دے نبی نے فرمائی لوگو میں حسین نال محبت کرنا میں حسین نال محبت کرنا پھر نبی پاک نے دعا کی تھی اللہ تو ہی حسین نال محبت کر پھر نبی پاک نے تیسری دعا کی تھی اللہ جڑا حسین نال محبت کرے تو بھی او دے نال محبت کر تو بھی او دے نال پیار کر تو بھی او دے نال محبت کر حضرت یعلا بن مرہ فرمانے نے یہ تین باتاں ہو گئی چوتھی بات تے پیار دا انداز ہی وکھرا ہے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک سر جناب حضرت حسین دی پچھلی سائڈ تو سر والی پچھلی سائڈ تو ایک ہاتھ رکھیا تے ایک ہاتھ جناب حسین دی ٹھوڈی تے رکھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت حسین دے ہونٹ چوس رہے سن جناب حسین نبی پاک دے ہونٹ چوس رہے سن اے محبت تے پیار دا انداز ہے نبی پاک ہونٹ کیوں چوس رہے نے نبی پاک اپنے پیارا نواسا کیوں کہہ رہے نے نبی پاک اے کیوں کہہ رہے نے اللہ سونے جڑا حسین نال محبت کرے تو ہی او دے نال محبت کر تے نبی پاک اے کیوں کہہ رہے نے الحسین منی وانا من الحسین کیونکہ نبی پاک نو حسین نال محبت سی لوگوں سمجھ آیا حسین نال محبت کرنی ہے کیوں کیونکہ حسین نال محبت کرنا اللہ دی سنت ہے سمجھ آیا جناب حسین نال محبت کرنی ہے کیوں کیونکہ حضرت حسین نال محبت کرنا سونے نبی پاک دی سنت ہے اوہ جیویں رفع الیدین نبی پاک دی سنت ہے جیویں شلوار تے چادر مرد دا ٹخنیاں تو اوپر رکھنا نبی پاک دی سنت ہے جس طرح داڑھی نبی پاک دی سنت ہے جس طرح نکاح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے ویسے حسین نال محبت کرنا بھی نبی پاک دی سنت ہے نبی پاک دی سنت پہ عمل کریا کر اپنے دل میں جناب حسین دا پیار بٹھا محبت کریا کر کیسا محبت دا انداز نبی پاک صلی اللہ علیہ وسلم حسین دے ہونٹ چوس رہے نے جناب حسین نبی پاک دے ہونٹ چوس رہے نے اوے ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا ہونٹ حدیث پاک دا ترجمہ ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا نانے نال پیار بڑا گہرا
चेहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा अम्मा जदी फातिमा ते बाबा सोना अली है अम्मा जदी फातिमा ते बाबा सोना अली है ओए अम्मा जदी फातिमा ते बाबा सोना अली है हाशमी खानदान शान भी भली है हाशमी खानदान शान भी भली है उच्चाए घरानो उच्चा डेरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा हुसैन मिन्नी व अना मिनल हुसैन मैं हुसैन विचों मेरे चो हुसैन और मैं हुसैन विचों मेरे चो हुसैन सोने पाक मत नींदा लोगो ए कहने सोने पाक मत नींदा लोगो ए कहने बचपन कितना सुनहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है ते नाल एक और हदीस दा तर्जमा भी सुना दियो एक और हदीस दा भी प्यारा जिहा तर्जमा आका दे कंधे ते जदों पैंदे होणगे आका दे कंधे ते जदों पैंदे होणगे वेख वेख यार असहाब कहंदे होणगे आका दे कंधे ते जदों पैंदे होणगे वेख वेख यार असहाब कहंदे होणगे वेख वेख सारे असहाब कहंदे होणगे जुल्फां ने आका दियां सिराए हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा नाने नाल प्यार बड़ा गहरा है हुसैन दा होंठ मेरे आका दे ते चेहरा है हुसैन दा हजरत हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना अल्लाह दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना नबी पाक दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना जनाब अबू बकर दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना जनाब उमर दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना हजरत उस्मान दी सुन्नत है हजरत हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हजरत हुसैन नाल मुहब्बत करना जनाब अबू हुरैरा दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि जनाब हुसैन नाल मुहब्बत करना अम्मा ऐशा दी सुन्नत है हुसैन नाल मुहब्बत करनी है क्यों क्योंकि हुसैन नाल मुहब्बत करना जनाब सैयदना अमीर मुआविया दी सुन्नत है वक्त नहीं लोगों मैं ये सारे दलाइल पेश करा अबू बकर दी सुन्नत मैं अगले जुमे च बयान करांगा जनाब उमर दी सुन्नत है अगले जुमे च दे दलाइल देंगा जनाब सैयदना हजरत अबू हुरैरा दी सुन्नत है अगले जुमे च दे दलाइल देंगा जनाब उस्मान दी सुन्नत है अगले जुमे च दे दलाइल देंगा अम्मा ऐशा दी भी हुसैन नाल मुहब्बत करना सुन्नत है ये दलाइल भी अगले जुमे च देंगा जनाब सैयदना अमीर मुआविया दी भी सुन्नत है ये दलाइल भी अगले जुमे देंगा इंशाअल्लाह अगला जुमा अगला या उस तो अगला इन्हां दो जुमे जो कोई ना कोई जुमा पढ़ावांगा सहाबा ते अहले बैत दी आपस विच किनियां मुहब्बतां सन मैं आज तुहाडे सामने एक पैगाम पेश करना चाहना सीरत पेश करना चाहना तुसां सारी जिंदगी मौलवियां ते ज़ाकरां कोल 58 साल दी जनाब सैयदना हजरत उमर हजरत हुसैन रज़ियल्लाहु तआला अन्हु दी उम्र है कमो बेश 58 साल दे करीब उम्र है इस 58 साल दे अंदर या तुसां सारी जिंदगी जनाब हुसैन दी वलादत ते बचपन सुने या तुसां सारी जिंदगी जनाब हुसैन दी शहादत सुनी है सुनो कदी किरदार हुसैन दा सुनो कदी अखलाक हुसैन दा सुनो कदी तरबियत हुसैन दी सुनो कदी अल्लाह नाल कितना प्यार ए ते ए तुहानू दस्या ना वे अल्लाह नाल हुसैन अल्लाह हुसैन नाल कितना प्यार करदा कदी ये भी सुनो साडे कोल जनाब हुसैन अपने रब नाल कितना प्यार करदे सन जनाब हुसैन अपने रब नाल कितनी मोहब्बत करदे सन जाकिर बयान नहीं करेगा मुल्ला मौलवी बयान नहीं करेगा ए हक
تانوں ملے گا یا رب دے قرآن وچوں ملے گا سونے نبی پاک دے فرمان وچوں ملے گا یا نبی پاک دے صحابہ کرام دی زبان وچوں ملے گا کیونکہ صحابہ کرام نے جناب حسین دا کردار لوگوں دے سامنے واضح کیتا اور اللہ تے مثال بے مثال کردار ہے سونا تے پیارا کردار ہے میں بچپن تو کردار بیان کراں کتنا اعلیٰ کردار جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ تعالیٰ دے معبود پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی پیارے نواسے پیارے دوترے جناب سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا پہلا کردار تواڈے سامنے پیش کراں جویں اللہ حسین نال محبت کردا سی ویسے جناب حسین بھی اپنے اللہ نال محبت کردے سن اپنے اللہ نال پیار کردے سن اپنے رب دے نال محبت کردے سن حقوق اللہ دا خیال کردے سن اللہ پاک نے جڑے جڑے حق فرض کیتے سن جناب حسین رضی اللہ تعالی عنہ دا اعلیٰ کردار سی کہ ان حقوق دی پابندی کردے سن یہ سمجھ نہ آوے اس حدیث تے غور کرو بچپن دی عمر ہے صحیح طرح چل نہیں سکدے ماں نے تیار کیتا جناب حسین نو ماں نے تیار کیتا جناب حسن نو اماں فاطمہ نے تیار کیتا لوگوں بچپن صحیح طرح چل نہیں سکدے چلدے ہوئے جویں چھوٹا بچہ زمین تے گر جاندا ہے لیکن ایک گر کے آ رہے نے پارک وال نہیں کسے شادی تے نہیں کسے سیر و تفریح وال نہیں ایک گردے ہوئے معصوم بچے آ رہے نے جمعہ ادا کرنے واسطے ایک گردے ہوئے معصوم بچے آ رہے نے اپنے اللہ دی عبادت کرنے واسطے ایک گردے ہوئے چھوٹے چھوٹے معصوم بچے آ رہے نے اپنے رب دے نال باتاں کرنے واسطے اپنے رب دے سجدے کرنے واسطے اپنے اللہ دے اگے قیام کرنے واسطے اپنے رب دے اگے جھک کے رکوع کرنے واسطے اللہ دے نبی جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں چھوٹے چھوٹے معصوم بچے مسجد دے اندر گرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا خطبہ چھوڑ دیتا لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا منبر چھوڑ دیتا لوگوں انہاں دو معصوم بچے نو اللہ دے پیغمبر نے اپنے ہتھاں تے اٹھایا ایک نو اپنے دائیں ایک نو اپنے بائیں بٹھا دیتا تے نبی پاک نے جمعہ دا خطبہ ارشاد فرمایا جناب حسین دا سیرت دا پیغام سنو لوگوں معصوم عمر تو مسجد دے نال پیار سکھایا جناب حسین نے معصوم عمر تو مسجد دے نال محبت سی جناب حسین دی ایک اور حدیث سنو اس حدیث دے راوی جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے وہ بیان کرنے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن عشاء دی نماز دی امامت کروائی میں نبی پاک دے پیچھے اللہ دے نبی دی امامت دے اندر مسجد نبی دے اندر عشاء دی نماز ادا کی دیئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے عشاء دی نماز جو پڑھائی ہے چھوٹے چھوٹے معصوم بچے صف وچوں نکل کے اللہ دے نبی دی جھولیے جا کے بیٹھ گئے ایک سائیڈ تے نبی پاک نے اپنے حسن نو بٹھایا دوسری سائیڈ تے نبی پاک نے اپنے حسین نو بٹھایا عشاء دا وقت ہو چکا عشاء دی نماز ادا ہو چکی اور نبی پاک دی سنت دساں لوگ اللہ دے نبی نو اول وقت دے اندر نماز ادا کرنا محبوب تے پسند سی صبح دی نماز نبی پاک اندھیرے چ ادا فرماندے سن صحابہ بیان کردے نے اسی صبح دی نماز ادا کر کے اپنے گھراں نو جدوں جا رہے ہوندے ساں یا صبح دی نماز جدوں گھراں چوں ادا کرن مسجد دی طرف آ رہے ہوندے ساں اتنا اندھیرا ہوندا سی گلیے چ چلدا ہویا بندہ سی پہچان ہی نہیں سکدے نبی پاک فجر دی نماز بھی اول وقت ادا فرماندے سن ظہر دی نماز بھی اول وقت ادا فرماندے سن مغرب دی نماز عصر دی نماز بھی اول وقت ادا فرماندے سن اسی طرح اللہ دے نبی مغرب دی نماز بھی اول وقت ادا فرماندے سن اے چار نمازاں پہلے تے اول وقت نبی پاک ادا فرماندے سن لیکن عشاء دی نماز نبی پاک تاخیر دے نال ادا فرماندے سن جویں اج دے دور وچ اسی 9:09 بجے ادا کر رہے ہوں لیکن نبی پاک تاخیر نال ادا فرماندے سن یعنی اس تو بھی دیر نال اس تو بھی لیٹ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم عشاء دی نماز ادا فرماندے سن حضرت ابو ہریرہ فرماندے نے عشاء دی نماز ہو گئی ہے میں محسوس کیتا کہ چھوٹے چھوٹے معصوم بچے نے انہاں دی نیند دا وقت قریب ہے انہاں نو میں گھر چھوڑ کے آواں میں نبی پاک دے اگے درخواست گزارش کی تھی اللہ دے نبی کیا تسی اجازت دے ہو میں انہاں دوواں معصوماں نو اٹھاواں تے انہاں دے گھر چھوڑ کے آواں نبی پاک نے فرمایا روک ہلے اندھیرا ہے میرا یار ابو ہریرہ اندھیرا ہے
رک جا اندھیرے دی وجہ تو آندے نے میں رک گیا اللہ پاک نے آسمان تو ایک روشنی بھیجی روشنی دے نال چمک آئی چمک دے نال جگہ روشن ہوئی روشن جگہ ہوئی نبی پاک نے فرمایا میرے یار ابو ہریرہ انہاں بچیاں نو نال لے کے جا تے گھر دے اندر چھوڑ گیا جناب ابو ہریرہ فرمانے نے گلی روشن ہو گئی محلہ روشن ہو گیا جگہ روشن ہو گئی انہاں بچیاں نو میں اپنے مسجد تو گھر دے اندر چھوڑ کے آیا ایتھوں جڑا پیغام میں دینا چاہنا لگا اپنے بچیاں نو مسجد وچ لے کے آیا کرو تواڈے بچیاں دی زندگی نو اللہ روشن کر دے گا تواڈی اولاد دی زندگی وچ اللہ اندھیرے ختم کر دے گا تواڈی اولاد دی زندگی دے رستے اللہ کھول دے گا تواڈی اولاد دی زندگی دے مستقبل دے رستے روشن ہو جان گے اپنی اولاد نو مسجد لے کے آیا کرو اپنی اولاد نو نمازاں تے لے کے آیا کرو اپنی اولاد نو جمعے تے لے کے آیا کرو سیرت حسین دا پیغام سنو لوگو جیڑا بندہ مسجد وچ آوے اللہ انہاں دے رستے کھول دیندا ہے اللہ انہاں واسطے رستے آسان کر دیندا ہے اللہ انہاں دے رستے روشن کر دیندا ہے اللہ انہاں دا مستقبل روشن کر دیندا ہے اور یاد رکھو لوگو جنہاں نو بچپن وچ عادت ہوے اللہ دے اگے سجدے کرن دی سجدہ انہاں دی پہچان بن جاندا ہے اج سجدہ حسین دی پہچان ہے حسین بچپن وچ تے سجدہ کرن والا حسین جوانی وچ تے سجدہ کرن والا اور جناب حسین کربلا دے میدان وچ تے پھر بھی اللہ دے اگے سجدہ کرن والا اے سجدہ جناب حسین دی پہچان بن چکا اس حوالے نال کئی روایتاں صحیح سند دے نال میرے ایف ایم بھی دینے چ لوگو تاریخ طبری دے اندر بھی روایات موجود نے جناب حسین رضی اللہ تعالی عنہ اپنے نوکر تے غلام نو آکھیا کربلا دے میدان وچ انہاں کوفیاں نو کہو تساں ساڈے نال ظلم تے کرنا ہے دھوکے باز جو تسی کوفی دغا باز جو تساں ظلم تے کرنا ہے لیکن ایک دن رک جاؤ ایک دن کی کرنا ہے جناب حسین نے اس دی وجہ بیان کی تھی کہنے لگے اج دی رات دی مہلت دے دیو اج اساں اپنے رب اگے سجدے کرنے نے اج اساں اپنے رب دے اگے نمازاں ادا کرنیاں نے اپنے رب نو منانا ہے استغفار کرنا ہے تے خود کہہ رہے سن تلاوت قرآن کرنی ہے تاریخ طبری دے اندر روایت موجود تے آخری وقت دے اندر بھی اپنے نوکر نو کہنے لگے نماز دا وقت قریب ہے انہاں ظالمہ چھڑنا کوئی نہیں جلدی نال نماز ادا کر لے کتے نماز نہ رہ جائے اے ذکر گلا پھاڑ پھاڑ کے آندا ہے عصر دی نماز دے ویلے شہید کیتا گیا کیڑی نماز دے ویلے اے تے عصر پڑھ دے کوئی نہیں ظالم اے تے ظہر نال عصر جمع کر دے نا ظہرین پڑھ دے عصر دی نماز دے ویلے شہید کیتا گیا لیکن عصر دی نماز دا سجدہ کر کے شہید ہوئے نماز ادا کر کے شہید ہوئے سجدہ حسین دی پہچان ہے سیرت حسین پہ عمل کرنا ہے تو پھر اپنے بچپن اپنے بچیاں نو سجدے سکھاؤ چھوٹے چھوٹے معصوم بچیاں نو لینا لگیاں بیگ نہیں چکتا ابا چکی پھر دے بیگ سکول چھڑ کے ہونا ہے سکول چو واپسی بیگ شدہ لیا نہیں سکتا چھوٹے چھوٹے معصوم سکول چلئی پھر دے ہو انہاں بچیاں نو مسجد لے کے آیا کرو ایک پہلا پیغام ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا میں صحیح سند دے نال اس روایت کا ذمہ داراں لوگو انہاں دے استاد جناب ابو عبد الرحمن عبداللہ بن ربیعہ سلمی رحمہ اللہ قرآن دے قاری انہاں دے استاد سن روزانہ صبح دے وقت حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے استاد کو اللہ دے قرآن دیاں 20 ایتاں حفظ کردے سن تے روزانہ شام دے وقت اللہ دے قرآن دیاں 20 ایتاں حفظ کردے سن اے حافظ قرآن اے قاری قرآن ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ حسین دی سیرت دا پہلا پیغام سن اپنے رب نال تعلق مضبوط کر مسجد کے سجدے نال تعلق مضبوط کر تے اللہ دی پاک کتاب قرآن مجید دے نال تعلق مضبوط کر صبح بھی 20 ایتاں اللہ دے قرآن دیاں یاد کر دے تے شام دے وقت بھی 20 ایتاں اللہ دے قرآن دیاں یاد کر دے تو پھر میں جملہ آکھاں تو مبالغہ آ رہی نہیں حسین دی صبح بھی اللہ دے قرآن نال جناب حسین دی شام بھی اللہ دے قرآن نال جناب حسین دا دن بھی اللہ دے قرآن نال جناب حسین دی رات بھی اللہ دے قرآن نال اور سنا لوگو جناب حسین دی زندگی دا آغاز بھی اللہ دے قرآن نال جناب حسین دی زندگی دا اختتام بھی اللہ دے قرآن کربلا دے میدان وچ بھی قرآن دیاں تلاوتاں بچپن وچ بھی قرآن دیاں تلاوتاں
اپنے بچیاں نو قرآن نال جوڑو لوگو، اپنے بچیاں نو قرآن دے قاری بناؤ لوگو. ضروری نہیں کہ سارے ہی مولوی بنا دو، لیکن صبح دے وقت اپنے گھر وچ قرآن رکھو، اپنے بچے نو بٹھایا کرو، ایک صفحہ قرآن دا وہ بھی تلاوت کرے، تسی بھی تلاوت کرو. دیکھو تہاڈی اولاد تہاڈی فرما بردار کیویں بندی ہے. یہ بچے نافرمان ہو چکے، کیوں؟ کیونکہ سیرت حسین دا پیغام یہ تک نہیں پہنچا. سیرت حسین دا پیغام انہاں تک پہنچاؤ. وہ کیا ہے؟ صبح بھی اللہ دے قرآن دی تلاوت تے رات میں بھی اللہ دے قرآن دی تلاوت. اور خوش نصیب نے وہ والدین، یاد رکھو لوگو، خوش نصیب نے وہ والدین جنہاں دے بچے اللہ دا قرآن پڑھدے نے. اللہ دی زمین تے اللہ دی دھرتی تے اس نالوں ود خوش نصیب انسان ہو ہی نہیں سکدا جدا بچہ اللہ دی پاک کلام تلاوت کردا، جدا بچہ اللہ دی پاک کلام پڑھدا، رب کریم دا قرآن پڑھدا. اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی، پیارے نواسے، جنتی نوجواناں دے سردار سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا پہلا پیغام. صبح بھی قرآن نال، شام بھی قرآن نال، بچپن وچ بھی سجدے، جوانی وچ بھی سجدے، بڑھاپے وچ بھی سجدے، آغاز وچ بھی سجدے، اختتام وچ بھی سجدے. یعنی اپنے اللہ نال اپنا تعلق مضبوط کرو، اپنے رب نال اپنا تعلق مضبوط کرو. اے جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دا پہلا پیغام ہے. لوگو دوسرے پیغام تے غور کرنا. جنتی نواب سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، جنت دے سردار جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ، کتنی بڑی شان ہے تے سادگی بیان کرو. اما عائشہ رضی اللہ عنہ بیان فرمانیاں نے نبی پاک دی آل نے، آپ دے اہل بیت نے، آپ دے گھر والیاں نے، نبی پاک دے پیاریاں نے اپنی پوری زندگی دے اندر کبھی بھی 3 دن مسلسل گندم دی روٹی نال کھانا نہیں کھادا. گندم دی روٹی پورے 3 دن مسلسل استعمال نہیں کی. یعنی صبح بھی گندم دی روٹی، شام دے وقت بھی گندم دی روٹی، اگلے دن صبح بھی گندم دی روٹی نال کھانا تو شام دے وقت بھی گندم دی روٹی، اس تو اگلے دن بھی گندم دی روٹی تو اس تو شام بھی گندم دی روٹی. 3 دن پوری زندگی اچ مسلسل اس طرح نہیں آئے. اگر صبح گندم دی روٹی مل گئی ہے، شام دا کھجوراں تے دودھ تے گزارا کرنا پیا. شام دا روٹی مل گئی ہے تے صبح دودھ تے کھجوراں دے نال گزارا کرنا پیا. لوگوں اے سادگی ہے، حالانکہ ہے جنت دے نواب نے. میں مسند احمد دے اندر پڑھیا ہے، حوالے دا میں ذمہ دار ہاں. لوگوں تسی دور تو سفر کر کے آنے ہو، میری بھی کوشش ہوندی ہے میں اللہ دی توفیق دے نال کتاباں پڑھ کے آواں، اپنے علماء اساتذہ شیوخ دی رہنمائی حاصل کر کے آواں تے دلائل دی روشنی دے اندر بات تواڈے سامنے پیش کراں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ترجیحات زندگی تے غور کرو، جنتی نواباں دی ترجیحات زندگی تے غور کرو، جنت دے سرداراں دی ترجیحات زندگی تے غور کرو. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے بارے میں پڑھے ہیں. گھر دے اندر ایک کمبل لوگو، گھر دے اندر ایک کمبل لوگو، جے پیراں تے لیندے نے تے سر ننگا ہو جاندا ہے، جے سر تے لیندے نے تے پیر ننگے ہو جاندے نے. مسند احمد حسن درجے دی روایت موجود ہے. لوگو اے سادگی ہے. میری ترجیحات زندگی کیا ہے؟ محل بن جائے، کوٹھی بن جائے، گڈیاں بن جان، دولت دے انبار آن، نماز دی کوئی فکر نہیں، قرآن دی کوئی فکر نہیں، آخرت دی کوئی فکر نہیں. جنت ایویں نہیں ملدی، جنت منگن نال ملدی ہے. جنت ایویں نہیں ملدی، جنت چ جان والے کم کرن دے نال ملدی ہے. جنت ایویں نہیں ملدی، جنت سجدیاں دے نال ملدی ہے. جنت ایویں نہیں ملدی، جنت قرآن دے نال تعلق مضبوط کرن دے نال ملدی ہے. جنت ایویں نہیں ملدی، جنت رب کولوں معافی منگن دے نال ملدی ہے. جنت ایویں نہیں ملدی، جنت رب دی یاری دے نال ملدی ہے. رب تعالی دے نال تعلق مضبوط کرن دے نال ملدی ہے. دنیا جنت بنائی پھر دے ہو تے پھر آخرت دے اندر جنت دی امید کس طرح رکھو گے؟ دنیا جنت بنائی پھر دے ہو، نماز نو بھلا کے، قبر نو بھلا کے، قرآن نو بھلا کے، توبہ نو بھلا کے، ذکر نو بھلا کے، اذکار نو بھلا کے، اللہ دی تسبیح نو بھلا کے، پھر تانوں جنت کس طرح ملے گی؟ جنت لینا چاہتے ہو؟ سادگی دی زندگی گزارو تے نماز تے قرآن تے تلاوت دا خیال کرو. اللہ پاک دنیا بھی تہاڈی جنت بنا دے گا تے آخرت بھی تہاڈی جنت بنا دے گا.
میں ایک حدیث سناواں تھوڑا دل خوش ہو جائے. مفہومی طور تے الفاظ تے میں نہیں یاد, اچانک کو حدیث یاد آ گئی ہے, مفہومی طور تے تانوں سنا دینا. اللہ دے ایک نبی, غور کرنا, اللہ دے ایک نبی اپنی قوم نو واز فرما رہے سن. واز کردیاں ایک چونٹی کیڑی انہاں نے انہاں دی لت دے اوتے ڈنگ ماریا, چک ماریا. اس نبی نو تکلیف ہوئی. تکلیف دے طور تے جدو انہوں نے تکلیف ہوئی, اس غصے چاہ کے انہاں چونٹیاں نو سزا دیتی. کی انہاں کے اگ لا دیو, انہاں اے بلے چنا اگ لا دیو, سزا دیتی. جو ہی سزا دیتی اللہ پاک نے آسمان تو وہی فرمائی, میرا نبی انہاں چونٹیاں نو سزا تساں کیوں دیتی ہے؟ اے تے میری تسبیح بیان کر دیا سن, اے تے میرا ذکر کر دیا سن. جیڑیاں چونٹیاں اللہ دا ذکر کر دیا سن, نبی انہاں نو سزا دے وے تو اللہ گوارا نہ کرے, اللہ پسند نہ فرماوے. تے جیڑے بندے اللہ دا ذکر کرن تے وہ دکھی ہون, اللہ کس طرح گوارا کرے گا؟ تکلیفاں نو کس طرح پسند فرمائے گا؟ تسی چاہندے ہو اللہ تہاڈیاں تکلیفاں پریشانیاں مشکلات دور کرے, اپنے اللہ دا ذکر کریا کرو. اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دا ذکر نماز ہے. اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دا ذکر تلاوت قرآن ہے. اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دا ذکر سبحان اللہ ہے. اللہ دا ذکر کیا ہے؟ اللہ دا ذکر الحمدللہ ہے, لا الہ الا اللہ, استغفر اللہ. اے سب اللہ دا ذکر ہے. اپنے رب دا ذکر کریا کرو, اللہ تہاڈی زندگی دے وچوں اندھیرے ختم کر دے گا, تہاڈی دنیا بھی روشن ہو جائے گی, انشاءاللہ تہاڈی آخرت بھی روشن ہو جائے گی. جے ذکر نہ کیتا, جے ذکر نہ کیتا, دنیا چ بھی نیرے ہی نیرے, دنیا چ بھی تنگی تے پریشانی. اللہ آندا نا ومن اعرض عن ذکری فان له معیشۃ ضنکا. جیڑا جیڑا بندہ ساڈے ذکر تو منہ موڑ لوے, ساڈے ذکر تو دوری اختیار کر لوے, اللہ فرماندا ہے اسی اودی معیشت تنگ کر دینے ہاں. تے قیامت والے دن آئے گا انا تے نبینا ہوئے گا, نظر کچھ نہیں آئے گا. سورج سر تے ہے لیکن پھر بھی کچھ نظر نہیں آئے گا. بندہ کہے گا اللہ سونے دنیا تے اینک بھی کوئی نہیں سی لگی, دنیا تے بغیر اینک تو ویندا سا, ایتھے نظر ہی کچھ نہیں آندا پیا. خیر تے ہے, اللہ فرمائے گا دنیا تے تو سن بھلا دیتا سی, اج اساں تینوں بھلا دیتا. جا کوئی روشنی نہیں تیرے لئی. تسی چاہندے ہو اللہ تہاڈی دنیا بھی روشن کرے, اللہ تہاڈی آخرت بھی روشن کرے, پھر رب نال تعلق مضبوط کرو, پھر اللہ نال تعلق مضبوط کرو, پھر تسی اللہ دا ذکر کریا کرو, نمازاں پڑھیا کرو. سیرت حسین دا پہلا پیغام اور دوسرے پیغام تے غور کرو. اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ, سارے پڑھو بھی درود پاک, صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم. تو میٹھے میٹھے بول سناواں دے تہاڈا ایمان تازہ ہوئے تے دل تہاڈا نور نال منور ہو جائے. اوے جیڑا کفر دے ہوش اڑاوے, جیڑا کفر دے ہوش اڑاوے, نعرے تکبیر دے لاوے, اوندا نام حسین, اوندا نام حسین. اوے جیڑا کفر دے ہوش اڑاوے, نعرے تکبیر دے لاوے, اوندا نام حسین, اوندا نام حسین, اوندا نام حسین, اوندا نام حسین. تے جندا نانا پاک نبی ہے, جندا نانا پاک نبی ہے, جندی والدہ سائیں دی دھیے, جندا نانا پاک نبی ہے, جندی والدہ سائیں دی دھیے, اوندا نام حسین, اوندا نام حسین, اوندا نام حسین, اوندا نام حسین. او جڑا قاری ہے قرآن دا, جڑا قاری ہے قرآن دا, تے محافظ غنی عثمان دا, جڑا قاری ہے قرآن دا, تے محافظ غنی عثمان دا, اوندا نام حسین, اوندا نام حسین, اوے اوندا نام حسین, اوندا نام حسین. تے جندے قاتل پٹ دے راس, جندے قاتل پٹ دے راس, دھرتی تو مٹ دے راس, جندے قاتل پٹ دے راس, دھرتی تو مٹ دے راس, اوندا نام حسین, اوندا نام حسین. او جڑا کفر دے ہوش اڑاوے, نعرے تکبیر دے لاوے, اوندا نام حسین, اوندا نام حسین, اوے اوندا نام حسین, اوندا نام حسین. جڑا ہے قرآن دا کاری, نہیں کیتی
जारी जेड़ा है कुरान दा कारी नहीं कीती आहो जारी उंदा नाम हुसैन उंदा नाम हुसैन मैदान दा सैयद गाजी ओए मैदान दा सैयद गाजी जो नहीं करता तकिया बाजी मैदान दा तकिया बाजी करके अंदर कुछ और बाहरों कुछ और ए हुसैन नहीं हुसैन वो है जो कुफर दे के सीना तान के कलमे हक बुलंद करे कोई तकिया बाजी जनाबे हुसैन च नहीं सी ओए जेड़ा कुफर एक बदबख्त जाकिर नु मैं सुनया वो आंदे अली जनाबे अबू बकर दे पीछे उमर दे पीछे उस्मान दे पीछे हसन हुसैन जेड़ी हजरत अबू बकर उस्मान दे पीछे ए जेड़ियां नमाज़ां अदा करदे रहे ना ए तकिया बाजी सी तकिया बाजी दा की माना होंदा है यानी अंदरों होर ते बाहरों होर यानी बस ओ हालात नु वेख के चुप करके पढ़दे रहे दिलों राजी कोई नहीं सन सुनो पैगाम ओए जेड़ा सही है सैयद मैदान दा सैयद गाजी मैदान दा सैयद गाजी जो नहीं करदा तकिया बाजी उंदा नाम हुसैन उंदा नाम हुसैन जेड़ा कुफर बेहोश उड़ावे नारे तकबीर दिलावे उंदा नाम हुसैन उंदा नाम हुसैन जनाबे सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी सीरत दा पहला पैगाम लगा वो पैगाम क्या है हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह दे नाल ताल्लुक मजबूत रखण वाले अल्लाह दे अगे सजदे करन वाले रब दे अगे क़याम करन वाले अल्लाह दे अगे रुकू करन वाले अल्लाह दे कुरान दी तिलावत करन वाले अपने अल्लाह कोलों दुआवां करन वाले अपने रब कोलों माफी मंगण वाले अपने अल्लाह दे अगे नमाज़ां अदा करन वाले जनाब हुसैन दी सीरत दा दूसरा पैगाम सुनन लगा हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दिल दे भी सखी माल दे भी सखी हमदर्द दे खैर खां अल्लाह दी ज़मीन ते बन के आए मैं एक रिवायत दे अंदर पढ़या लगा इमाम तबरानी रहमहुल्लाह मकारिमुल अखलाक दे अंदर इस रिवायत नु नकल फरमाने ने हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी जनाब हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ने एक दिन कहने लगी ए इमाम ए हजरत हुसैन ए मेरे सिर दे ताज मैं तुहाडे वास्ते अज बेहतरीन किस्म दा खाना तैयार कीता है ते नाल खुशबू भी तैयार कीती हुई है ते सोना जा लिबास भी तुहाडे वास्ते तैयार है अज सोना जा लिबास पा के खुशबू ला के जरा खाना खाओ अपने घर दे अंदर बैठ के सुनो जनाब हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दा जवाब हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे ये सिर्फ मेरे वास्ते है या किसी और को भी लेके आ सकदा हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी कहन लगी ऐ सैयद ऐ सरदार तुसी जिन्नू पसंद करदे हो जिन्नू तुसी पसंद करदे हो उन्हें अपने नाल लेके आ सकदे हो दावत जनाब सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद दे अंदर गए लोग मस्जिद दे विचों गरीब ते मिस्कीन ते यतीम लोगां नू लब के ले आंदा ऐसे लोग जेड़े नमाज भी अदा करते ने ऐसे लोग जेड़े मस्जिद के अंदर तिलावत भी करते ने लेकिन उन्होंने घर के अखराजात नहीं चलते मजबूर ते गरीब ते मिस्कीन लोग सन इन्होंने अपने नाल लिया ते खादमात करन लगी अम्मा जान जनाब सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ते कई मिस्कीनां ते गरीबां नू अपने नाल लेके आ गए ने ते किस तरह खाना पूरा आएगा अम्मा जान सैयदना हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी जरा गौर करना लगा हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नु अर्ज करन लगी इतने सारे मिस्कीनां ते गरीबां नु नाल लेके आ गए हो अगली बात ते जरा गौर करना लगा हजरत हुसैन क्या फरमान लगे आज़िमु अलैकी लिमा काना ली अलैकी मिन हक मैं तेनू कसम दे रहा उस हक दी जेड़ा हक तेरे वास्ते मेरे लिए फर्ज है यानी तेरा मेरा हुक्म मनना तेरे ऊते फर्ज अल्लाह पाक ने कीता है ते अल्लाह दे रसूल ने कीता है उस हक दी मैं तेनू कसम दे के कह रहे हो जेड़ा खाना तू मेरे वास्ते तैयार कीता सी वो सारा खाना पेश कर इन्हां यतीम बच्चों के सामने इन्हां मिस्कीन लोगों के सामने ये नहीं कि अच्छा खाना मेरे वास्ते बचा के रख लवे ते आम जिहा खाना इन्हां यतीमां के सामने रख देवे नहीं फरमान लगे मैं कसम दे के तेनू कह रहे हो उस हक दी जेड़ा हक मेरा अल्लाह पाक ने तेरे उत्ते फर्ज कीता है उस हक दी कसम है जेड़ा खाना तू मेरे वास्ते तैयार कीता है वो सारा खाना इन्हां यतीमां दे सामने
پیش کر انہاں مسکیناں دے سامنے پیش کر او یتیماں تے مسکیناں دے سامنے کھانا پیش کیتا گیا لوگ تے فرمان لگے جڑی خوشبو تے میرے واسطے تیار کیتی سی او خوشبو بھی لے گیا او خوشبو بھی لے آندی گئی فرمان لگے جڑیاں بہترین قسم دی چادراں تو میرے واسطے منگوائیاں سن او چادراں بھی لے گیا میں روایت دے اندر پڑھیا لوگ حضرت حسین انہاں یتیم تے معصوم تے مسکین تے غریب والاں دے نال بیٹھ کے کھانا کھادا انہاں نوں خوشبو بھی لگائی تے انہاں نوں لباس پہنا کے تے خوش ہوئے تے اللہ پاک دا شکر ادا کیتا مینوں اللہ چند ٹکے دے دے میرا معیار ہی اور ہو جاندا ہے میں کس حسین دی بات کر رہا ہوں جڑا جنتی سرداراں دا بھی سردار میں کس حسین دی بات کر رہا ہوں جڑا جنتی نوجواناں دا نواب میں کس حسین دی بات کر رہا ہوں جدے منہ اللہ دے نبی چوسن میں کس حسین دی بات کر رہا ہوں جنوں اللہ دے نبی اپنے کندھیاں تے بٹھان میں کس حسین دی بات کر رہا ہوں جڑا نماز دی حالت وچ نبی پاک دی کمر تے بیٹھ جائے اللہ دے نبی نماز لمبی کر دین اپنا سجدہ لمبا کر دین اس نواب تے سردار تے سید دی بات کر رہے ہوں جڑا یتیماں نال بیٹھ کے کھانا کھا رہے مسکیناں نال بیٹھ کے کھانا کھا رہے یتیماں نال بیٹھ کے کھانا کھا رہے غلاماں نال بیٹھ کے کھانا کھا رہے حضرت حسین دی سیرت دا پیغام سخاوت دا پیغام ہے لوگ حضرت حسین دی سیرت دا پیغام ہمدردی دا پیغام ہے لوگ حضرت حسین دی سیرت دا پیغام لوگوں دے درد نو اپنا درد سمجھن دا نام ہے لوگ حضرت حسین دی سیرت دا پیغام لوگوں دے دکھاں نو اپنے دکھ سمجھن دا نام ہے لوگ میں لمبی تفصیل نہیں جانا چاہتا ایک اور واقعہ سنو محمد بن بشیر مخزومی حضرمی رحمت اللہ علیہ جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے نال کربلا دا سفر کر رہے سن کربلا دا سفر کر رہے سن انہاں دا ایک بیٹا بھی انہاں دے نال سی تے ایک بیٹا انہاں دے نال نہیں سی تو بیٹے نے جناب محمد بن بشیر حضرمی رحمت اللہ علیہ دے انہاں نوں رستے دے اندر خبر ملی بشیر اے محمد تہاڈا بیٹا مقام رے دے اوتے رے دی سرحد دے اوتے گرفتار ہو گیا ہے کافراں نے انہوں گرفتار کر لیا کافراں نے انہوں قید کر لیا تہاڈا بیٹا کافراں دی قید دے اندر چلا گیا لوگوں باپ سی دل دے اندر بیٹے دے بارے محبت سی دل دے اندر بیٹے دے بارے تڑپ سی تے بیٹھ گیا تے کلا رون لگ پیا تے روندے ہوئے کہن لگا مینوں قسم ہے اس رب دی جس رب دے ہاتھ دے اندر میری جان ہے میرا دل کردا سی اس دن تو پہلے میرے اوتے موت آ جاندی میری زندگی دے اندر میرا پتر گرفتار ہو گیا میری زندگی دے اندر میرا پتر قیدی بن گیا میری زندگی دے اندر میرا پتر جیل چلا گیا اس تو پہلے میرے اوتے موت آ جاندی میں اج زندہ ہاں تے کیسا زندہ ہاں کیا میری زندگی تے کیا میرا جینا ہے میں آزادی دی زندگی گزار رہا ہوں میں آزادی دا جینا جی رہا ہوں تے میرا پتر قید ہو گیا کلیاں بیٹھ کے گلاں کر رہا سی جناب حضرت حسین نے باتاں سن لیاں لوگ اس مجبور دیاں مجبوریاں سنیاں لوگ اس باپ دا درد سنیاں لوگ اس باپ دا دکھڑا سنیاں لوگ میں تے گزارش کراں گا تے پیغام دیاں گا لوگوں والدین نوں کدی اپنا دشمن نہ سمجھیا جے والدین نوں کدی دولت دا پجاری نہ سمجھیا جے والدین نوں کدی پیسیاں دا بھکھا نہ سمجھیا جے والدین نوں کدی روٹی دا بھکھا نہ سمجھیا جے ماں باپ تے اپنی اولاد دے دکھاں دے اپنی اولاد دے سکھاں دے بھکھے ہوندے نے ماں باپ نوں تے اولاد دیاں خوشیاں چاہیے ہوندیاں نے اے باپ کہہ رہے ہیں میرا جینا کادا جینا ہے جے میں آزاد ہواں تے میرا پتر جیل وچ ہوے حضرت حسین نے دی بات سنی لوگ جناب حسین اس بندے کو لائے آ کے کہنے لگے میں اپنی بیت تو تینوں آزاد کر رہے ہوں حالانکہ مینوں ایتھے بندیاں دی ضرورت ہے ایتھے میری جنگ ہونی ہے مینوں ایتھے لوگاں دی ضرورت ہے لیکن میرے دکھ نالوں تیرا دکھ وڈا ہے تو ایک باپ ہے تیرا بیٹا قید دے اندر ہے میں تینوں آزاد کر رہا ہوں اپنی بیت تو جا اپنے بیٹے دی آزادی دے سبب پیدا کر جا اپنے بیٹے دی آزادی دا کوئی نہ کوئی سروکار کر ایک کہنے لگا پیارے حسین مر نہ جاواں اس وقت تو پہلے جنگل دے درندے کھا نہ جان مینوں اس وقت تو پہلے جدوں میں نبی دے بیٹے نوں چھوڑ کے اپنے بیٹے دی فکر وچ پے گیا ہاں جدوں نبی دے بیٹے نوں کلیاں چھوڑ کے وفاداریاں انہاں نوں کہندے نے لوگ اخلاص پن انہاں نوں کہندے نے لوگ مخلص پن انہاں نوں کہندے نے لوگ جناب حسین نوں اس بابے دی فکر تے اس بابے دے بیٹے دی فکر اس بابے نوں اپنے بیٹے دی فکر لیکن اپنے بیٹے نالوں زیادہ جناب حسین دی فکر نبی دے بیٹے دی فکر نبی دے نواسے دی فکر اے کہن لگا مردا مر سکدا میرے بیٹے دے اوتے موت آ جگوارا ہے لیکن تینوں کلیاں نہیں چھوڑ سکدا تینوں اکیلا نہیں چھوڑ سکدا ذکر بکواس تے کردا ہے بک بک تے کردا
کہندا ہے نبی دی امت نبی دی آل نو کھا گئی لیکن محبت دیاں باتاں کیوں نہیں بیان کردا نبی دی امت اپنے بچیاں دی قربانیاں دتیاں لیکن نبی دی آل دی حفاظت کیتی ہے نبی دی امت نے اپنے بچے قربان کیتے لیکن نبی دی آل دے نال پیار کیتا اے بابا کہن لگا اے پیارے حسین اس تو پہلے میرے اوتے موت آ جائے کہ میں تانوں چھوڑ کے جاواں میرے بچے دے اوتے موت آ جائے کہ میں تانوں چھوڑ کے جاواں حضرت حسین کہن لگے اچھا کوئی مسئلہ نہیں جڑا تیرا دوسرا بیٹا نال کربلا دے اندر آیا ہے اینو واپس بھیج دے تاکہ اپنے بھرا نو آزاد کروا کے آوے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے ایک کپڑیاں دی گٹھڑی دتی لوگ اس بندے نو آکھن لگے جا کے بازار دے اندر نو ویچ تے ویچ کے اپنے بھرا نو آزاد کروا کے آ اے گیا تے نے جا کے اپنے بھرا نو آزاد کروایا تے جناب حسین رضی اللہ تعالی عنہ نو سکون ملیا اس وقت تو تانوں مینوں کیا پیغام ملیا لوگ اسی لوگاں دی مجبوری ویکھ کے خوش ہوندے ہاں مجبور ہے ہن سستی چیز ویچے گا مجبور ہے ہن سوکھی چیز ویچے گا مجبور ہے ہن ضرور دے گا فلانی چیز لیکن جناب حسین دا پیغام سنو لوگ ہمدردی دا پیغام ہے لوگ اپنے درد نالوں دوسرے دے درد نو زیادہ اہمیت دین دا پیغام ہے لوگ جناب حسین سخاوت دا نام ہمدردی دا نام جناب حسین غمخاری دا نام لوگاں دے درد نو اپنے درد سمجھن دا نام سخاوت دے کیا کیا واقعات بیان کرن لوگ حضرت حسین ایک سفر تو گزر رہے ایک چرواہا بکریاں چرا رہا انہیں ویکھیا اے نبی پاک دا نواسا گزر رہا دوڑ کے آیا نبی پاک دے نواسے کو ایک بکری دی مہار پکڑی اس بکری دی ایک بکری دا رسا پکڑیا جناب حسین دے حوالے کیتا کہن لگے میں تو تحفہ دین لگا حضرت حسین فرمان لگے تو غلام ہے یا آزاد ہے کہن لگا میں ہے تے غلام ہوں لیکن اے جڑی بکری میں تو دے رہا اے بکری اے میری ذاتی بکری ہے میرے مالک دی نہیں بس میں نظر آیا ہے نبی دا نواسا تے نبی دی آل جا رہی ہے انہوں نے کوئی تحفہ دیا تے میری بخشش دا کوئی سامان بڑے اس وجہ تو تنوں گفٹ دین لگا جناب حسین پہلے تے بکری واپس کرن لگے جدوں نے آکھیا کہ میری اپنی ذاتی بکری ہے او دے کول بکری لے لئی او دی دل جوئی کیتی واپسی گئے سیدھا او دے مالک کول گئے مالک کول جا کے کہن لگے اس غلام دی قیمت دس انہیں قیمت دسی جناب حسین نے قیمت ادا کیتی کہن لگے اچھا ایک اگلی گل دس اپنی بکریاں ساریاں دی قیمت دس انہیں قیمت دسی جناب حسین نے وہ قیمت ادا کیتی وہ قیمت ادا کر کے جناب سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اس غلام کو لائے کہن لگے جا تو میں نے ایک بکری تحفے دیتی سی تو اج تو بعد آزاد بھی ہے تے اے ساریاں بکریاں میں حسین تینوں گفٹ تے تحفے دے اے حسین ساری زندگی لڑائی تے جھگڑا تے پیٹ تے کٹ صحابہ تے بکواس تے فلاں تے بکواس اے ذکر سنن دے لوگ سنن دے لوگوں حسین ہو نہیں جڑا کسے تے لان تان کرے تے جڑا کسے تے دکھا نال کھیڑے حسین تے غمخاری دا نام ہے حسین تے اللہ دے اگے سجدے کرن دا نام ہے حسین تے وفا دا نام ہے حسین تے محبت دا نام ہے حسین تے پیار دا نام ہے اس حوالے نال ڈھیر سارے دلائل نے لیکن انشاءاللہ کسی اور موقع تے بلکہ اگلے جمعے دے اندر بھی کوشش کراں گا اس تفصیل نو مزید جاری رکھاں آخری پیغام دیں اور اپنی بات نو ختم کرن لوگو جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سلام کرا کرو جنتی شہزادیاں نو اوے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے جنتی بلکہ ایک واقعہ اس تو پہلے تو سنا دیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کتنے عظیم حسین ایک غلام کو لو غلطی ہوئی جو ہی دے کل غلطی ہوئی جناب حسین نے فرمایا انہوں سزا دیو دوسرے غلامہ نے پکڑیا تے انہوں سزا دین لگے تے انہوں فوری اللہ دے قرآن دی آیت یاد آئی کہنے لگا والقاظمین الغیظ اور نبی دے اب بیٹیا اللہ تے غصہ پی جان والے انہوں پسند کر دے تے تسی میرے تے غصہ کر رہے ہو جناب حسین فرمان لگے نے چھوڑ دو قرآن آیا قرآن انہوں کہیں نے ریموٹ کنٹرول ایک قرآن دے معاملے کے ریموٹ کنٹرول سن قرآن دی آیت آئی جناب حسین فرمان لگے اس کو چھوڑ دو کہنے لگا اللہ صرف غصہ پی جان والے انہوں معافی نہیں کردا والعافین عن الناس اللہ معاف کر دینا والے انہوں پسند کردا ہے اللہ معاف کر دینا والے جناب حسین فرمان لگے جا تین دلوں معاف کیتا کہنے لگا ایتھے ہی بس نہیں واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے انہوں پسند کردا ہے جناب حسین فرمان لگے جا پہلے تیرے غصہ ختم کیتا سی پھر تین دلوں معاف کیتا سی تو کہہ رہے اللہ احسان کرنے والے معاف پسند کردا ہے جا میں اج تو بعد تینوں اپنی غلامی تو آزاد کر رہا اینوں کہیں
کہندے نے قرآن تے عمل اے حسین میں علی انہاں دا تانوں حدیث تے عمل سناواں وقت اجازت نہیں دیندا لوگو انشاءاللہ کیڑا جمعے مک چلے نے اللہ دی توفیق نال اگلے جمعے بیان ہوندا رہے گا کہ نہیں یا ہنے ہی کر دیاں بیان تساں کیڑا کیتے جانا ہے کیڑا کیتے جانا میں جام پر میں مغرب کے بعد تقریر کرے تساں کیتے بھی نہیں جانا تے ہنے ہی سارا بیان کر دینا نہیں چلو اگلے جمعے بیان کر داں گے اللہ دی توفیق نال تسی شوق ذوق نال سننا ہوگے تے میں تانوں انشاءاللہ اے نکھرے تے پیارے پھول جناب سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی سیرت دے تواڈے سامنے پیش کردا رہواں گا انہاں قرآن سنیا فوری عمل کیتا تے ایسے عمل کرن والیاں نوں اسی سلام کرنا کہ نہیں جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہووے جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نوں ساڈا سلام ہووے ہویاں نے جیڑیاں وی رب دی زمین تے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اتے اونا شہادتاں نوں ساڈا سلام ہووے اونا شہادتاں نوں ساڈا سلام ہووے اوے دسیا جنہاں نے سانوں آقا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانوں حیدر دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانوں زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانوں حیدر دے بچیاں دا رتبہ دسیا جنہاں نے سانوں آقا دے گھر دا رتبہ اونا صحابیاں نوں ساڈا سلام ہووے اونا صحابیاں نوں ساڈا سلام ہووے جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نوں ساڈا سلام ہووے اللہ زندہ رکھے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نبی پاک دے صحابہ تے آپ دے اہل بیت جناب حسن حسین دی محبت زندہ رکھے اللہ موت دے تے اسے محبت موت عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین